میں بسم اللہ کراں جناب، میرے سوشل میڈیا دے تمام باشعور، باغیور، اہل ذوق اور اہل شوق دوستاں نوں بندہ ناچیز مظہر نمانہ دا محبت بھریا سلام۔ دوستو، اج مینوں حکم آیا جناب ملتان ڈویژن تے بہاولپور ڈویژن دے میرے دوستاں دا، میرے پرستاراں دا، میرے مخلص یاراں دا کہ جناب استاد شاکر شجاع آبادی صاحب دے دو چار دوہڑے جیہڑے نا، اوہ اپنی زبان چوں تسی ادا کرو جناب۔ سانوں شوق ہے جناب۔ تے بہرحال لہجہ تاں نہیں رلدا، لیکن ویراں دے حکم دی تعمیل کردے ہویاں دو چار دوہڑے جناب استاد شاکر شجاع آبادی صاحب دے حاضر خدمت ہے جناب۔ اگر اچھے لگن تو میرے یوٹیوب چینل دا نام ہے مظہر نمانہ، ایہہ جناب نے محبت کرنی ہے، ایہنوں سبسکرائب وی کریا جے، نال گھنٹی دا بٹن وی دبایا جے۔ مہربانی جناب۔ استاد صاحب فرماندے نے کہ میں دل نایاب وچیندا ہاں، کوئی غرضو ہے تاں گال کرے، کوئی شرط شرائط وی بالکل نہیں، بس سودا ہک روح نال کرے۔ تے جیہڑا گھن ویسی اوندی مرضی ہے، او بھاویں سانبھے یا پامال کرے۔ ہک شاکر او نہ لنگھ آوے، جیہڑا دوجے کوں بھائیوال کرے۔ تے دوستو، استاداں کوں کسے پچھیا، "استاد جی سناؤ، زندگی کیسی گزر رہی ہے؟" تو استاد فرماندے نے بھئی کیا حال سناواں زندگی دا، بھئی کیا حال سناواں زندگی دا، دتا جیندیاں مار غریبی، بھئی گمنام قبر چ دفن چا کیتے، میڈا ہر کردار غریبی۔ بھئی سکے پتراں وانگوں سکھ لڑھ گئے، او تھئی انج دی تار غریبی۔ بھئی تھیا لکھ دا فائدہ ہک شاکر، دتے سجن نتار غریبی۔